ہے میاں آج تو 50 سال پہلے جڑے عالم نو مسنوی نہ آمدی انہوں کوئی عالم نہ مندا. اج کل دے عالم آ گئے بے مسنوی والے. 50 سال پہلے لوگ آندے ہیں صوفیاں دا قرآن ہے مسنوی ایسی کتاب آئی مگر وقت ہر کسی تے آندا ہے. مولانا روم دی شخصیت تے وقت آ گیا, سوچاں دی تعطل آ گیا, انقطاع آ گیا. آپ دے مرید ہیں بڑے پیارے, آپ دے خلیفہ کاتبین مسنوی دے وچ بڑا بڑا نا حسام الدین رحمہ اللہ سنیا نے نا. او عالماں نو آکھیا کرو تانوں کوئی اپنے گھر دی گلاں سنائیاں کرن, چار چپیر دی گلاں سن دے رہندے ہو, اپنے بزرگاں دی گلاں ہی نہیں سن دے ہو. حسام الدین خلیفہ ہیں مولانا روم دے, کاتبین مسنوی بڑا بڑا نا ہیں, روز آمدے ہیں مسنوی. مولانا تے الہام ہوندا ہی پروردگار دا, مسنوی دے شعر جاری ہوندے ہیں سینکڑے شعر, 3-4 شاگرد ایک نو ایک واقعہ لکھوائندے پن, ایک نو ایک باب, ایک نو ایک باب بیک وقت سینکڑے شعر چل رہے ہیں. قلم خشک ہو جاندے ہیں, سیاہیاں ختم ہو جاندی ہیں, مولانا دا الہام تے وجدان ختم نہیں ہوتا. لیکن مولانا ہوتے ایک وقت آیا کہ حسام الدین نے بلایا تے آکھیا اے حسام الدین درے چہ بند کن, اے حسام الدین درے چہ بند کن, سخت خاک آلود می آیت سخن. بنائے حسام الدین اے علم دا خوب بند کر دے, لکھنا بند کر دے. کیوں؟ کیونکہ ہون میرے خوہ دے وچ پانی تھوڑا ہو گیا ہے. ذرا مولانا نے تمثیلہ لکھیا ہے مزہ آ جاسی. پانی تھوڑا ہو گیا, اندے وچ مٹی مل گئی ہے کہ ہون جس ویلے تو چھکنا ہے نا تے چاہنا ہے میں کوئی شعر دساں کہ وہ شعر ادا کرن واسطے مینوں اپنا عقل استعمال کرنا پڑتا ہے. تے میں تے الہام دا بندہ, جو وہ الہام کردا ہے وہ دسنا. اس پروں اے حسام الدین درے چہ بند کن, سخت خاک آلود می آیت سخن. ہن میرے سخن دے وچ خاک شامل ہو گئی ہے, ہن اس علم دے خوہ نو بند کر دے. تے ہویا کی خود فرمیندے ہیں مسنوی دے وچ. کیا عجیب تمثیل ہے. مولانا اللہ تعالیٰ مولانا دی قبر نو کروڑاں انوار روز نازل فرماوے ہوندے تھے. جو جس طریقے نال دین سانو بندہ سمجھا گئے وہ تو ساڑی نالائقی اسی نہیں سمجھتے. اے حسام الدین درے چہ بند کن, سخت خاک آلود می آیت سخن. ہویا کی فرمائندے ہیں چوں فتاد از روزن دل آفتاب, ختم شد واللہ عالم بالصواب. آندے ہیں جو دل دی کھڑکی دے وچ رب دیا رخ انور دا اقسم دائی چون فتاد ڈگی ہے از روزن دل آفتاب, او معرفت دا سورج جڑا میرے سامنے امدائی. ختم شد, ختم ہو گیا معاملہ, واللہ عالم بالصواب. اللہ نو پتا اس نے کام کیوں کیتا, انقطاع کیوں آ گیا, مسنوی چلدے چلدے کیوں روک گئی. مسنوی اس تو پہلے 3000 شعر مکمل ہیں, غزل ادھوری ہے, 400 واقعہ لکھیا جا چکے ہیں, اگلا واقعہ ادھورا ہے. ساڑھے جو جا کوئی ہوندہ آندہ ہے رب نے ایڈا کرم کیتا ہے, کوئی گل نہیں, ایک ادھا واقعہ اپنا ہی ٹھوک دینا. لیکن مخلص لوگ انج نہیں ہوندے. اگر مسنوی آج بھی زندہ ہے ساڑھے درمیان اتنے سال بعد اس پاروں ہے کہ ہے ہی الہامی پیغام, یہ رب دا اپنا الہام ہے. فرمائندے ہیں چو فتاد از روزن دل آفتاب, ختم شد واللہ عالم بالصواب. اللہ نہیں پتا مینوں کہ اللہ تعالیٰ نے کیوں ختم کیتا. تے کیا کمال دی گل کیتی مولانا نے, خدا دی قسم جے ذرا کی ذوق ہے نا تے ذرا گل غور نہ سنے ہے. آپ فرمائندے ہیں کہ آخر اللہ نے کیوں کیتا, یہ فیض جاری آئی مسنوی دا, اللہ تعالیٰ نے بند کیوں کر دیتا. تے کیا عجیب تمثیل ہے, واہ واہ واہ. مدت در مسنوی تاخیر شد, بڑے عرصے واسطے مسنوی بند ہو گئی, مدت در مسنوی تاخیر شد. چون بائیست مہلت مدت در مسنوی تاخیر شد. نعرہ تکبیر, یاد ہے, نعرہ رسالت, نعرہ رسالت, دربار عالی حضرت قادر بخش شریف. مدت در مسنوی تاخیر شد, مہلت بائیست چون خون شیر شد. واہ مولانا واہ. آندین کہ ایک ماں دا دودھ جڑا ہے نا اندے خون نال بندا ہے. ایک باری بچہ دودھ پی لیندا ہے نا جس ویلے اندی طلب پوری ہو جاندی ہے کہ ہن کچھ مہلت چاہیے ماں نو کہ اوندا خون دوبارہ دودھ بنے.
آدھن رکھتا ہے اللہ نے جیڑا الہام بند کیتا ہے نا تو ہن کوئی وہ بڑی زبردست چیز دے بنا لے 6 مہینے تک مثنوی باندھ رہی انقطاع رہا تعطل رہا 6 مہینے بعد خود بلایا اے حسام الدین ضیاء ذوالجلال پیر بیٹھے نا سٹیج تے انہاں نو بھی تے اپنے آپ نو بھی آنا مریداں نال ہی تعلق قائم کرو مولانا روم پیر ہے حسام الدین مرید ہے اسی مریداں نو پیراں دی تعریف کردے سنے ہے کدی پیر نو بھی سنے نے مرید دی تعریف کردے اے حسام الدین ضیاء ذوالجلال اے حسام الدین تو اللہ دی روشنی ہے یار دیکھو تو صحیح کیا پیر ہے تے کیا مرید ہے کہ پیر دے دل جو الہامی کلام نکلدا پیا اے حسام الدین ضیاء ذوالجلال میل میل می جوشت مرا سوئے مقام کہ ہن دوبارہ میرے دل دے وچ او میلان آ گیا ہے ہن دوبارہ مثنوی لکھن دا وقت آ گیا آ جا مثنوی دوبارہ شروع ہو گئی میں پروردگار نو عرض کیتی کہ پروردگار موضوع ہے اتنا اوکھا سمجھا دیتا ہی میرے ذہن دے وچ تے ہیں میرے کو سارے 3 گھنٹے تے ہجوم تے لشکر